السلام علیکم، میں عاطف آہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال واں، امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ اج دا ولاگ کرنا سٹارٹ تے تیار ہو کے، ساری رات ستا اوتھے ڈیرے تے، منجی دی راکھی کیتی، ہن آیا تے تھوڑا لیٹ آ کے ولاگ شروع کیتا، تھوڑا ستا رہیا اوتھے، نیند صحیح آندی نہیں۔ تے ہن چلنا دوبارہ، منجی دی لیبر آندی پئی اک تاں جیہڑی ہتھ تے جمی او، تے کجھ آ ہن کپاونی آ کھلوتی ہے۔ نال آ بزرگ حقہ چلدا پیا۔ کے حال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو؟ ساری خیر مہر نے؟ شکر اللہ۔ ماشاءاللہ جی، دیسی ماحول وچ حقہ چلدا پیا جی۔ تے اج دا ولاگ سٹارٹ کرنا، اس توں پہلے جنہاں لوکاں چینل سبسکرائب نہیں تاں سبسکرائب کریں، شیئر کریں، کمنٹ کریں۔ تے ساڈی جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدی رہسی۔ میں رک گیا، میں کتے کم جانا ہا، آ مشین آندی پئی ہے منجی وڈھن واسطے آ۔ تے اس توں بعد میرا روٹر آونا، اس توں بعد میرا روٹر آونا، روٹر مراونا کماد واسطے۔ کماد دی جگہ تیار ہو رہی ہے، زمین تیار ہو رہی ہے۔ تے کس ٹائم تک مشین آندی پئی ہے؟ میں 10 منٹاں تک آندی پئی، تساں روٹر انتظام کرو، روٹر سارا۔ چلو، 10 منٹ تک مشین آندی پئی، روٹر وغیرہ دا انتظام۔ میں ہن فون کیتا ملک شکیل لنگاہ نوں، او وی آ رہیا۔ ہن پہلے اک سیں لساں ہلاں دی، تے میں آکھیا چلو رک وینا، کم جانا توں، تے اوہدے منجی وی چواونی جیہڑی اوہدے پئی ہے، جس رات نوں جتھے سمنا پے ویندا، او اج ٹینشن ختم کریے، او وی چوانا۔ تے باقی 10 منٹ تک مشین وی آ رہی ہے۔ آ مشین آ گئی جی، آ اتے تے، آ۔ مشین آ گئی ہے۔ آ ہن کٹائی ہونی، آ جیہڑی منجی کھلوتی۔ آ منجی کھلوتی۔ منجی ہن کپیندی پئی۔ ایہہ منجی میری نہیں ہے، میرے ماموں دی منجی ہے۔ مینوں ایہدی ٹینشن، ایہدے فکر، تس سمجھ رہے ہو کہ کیوں کر رہیا واں۔ اوہدی ریزن ایہہ ہے کہ میری جیہڑی اس سائیڈ تے منجی پئی ہے، او اس دے نال تلنی ہے۔ اوہدا جیہڑا بننا نا دوسرا، اسی دیونی ہوندی وپاری نوں، وپاری اکٹھے آونے۔ میں نے سوچ کے زیادہ ٹینشن بنی ہوئی ہے۔ تے جی۔ جیسا کہ تہانوں دسیا کہ ہارویسٹر چلدی پئی ہے تے اسی اس دے نال نال واں۔ اج دا جیہڑا کم ہے نا، او تہانوں دسیے کہ اک تے منجی تلاونی ہے اپنی، دوسرا او میرا زمین پئی آ، وتھی ہوئی زمین ہے۔ اس دے وچ اک روٹر مرانا، ہل مرانے تے اوڑے کڈھانے، کماد لاونا۔ اک دو دن دے وچ وچ اسی کماد لازمی کھلوانا۔ اوہدی ریزن ہے کہ اس توں بعد ساڈے جیہڑے پٹھے نے نا، پٹھے، او ساڈا اک کلہ پٹھاں دا کماد دے وچ ہے۔ او گڈے پین، او وگھا پٹھاں دا، 1.5 کلہ پٹھاں دا ہے ساڈا ایہہ۔ اس بعد کلہ ایہہ گڈنا تے کلہ ہور سائیڈ تے گڈنا، کیونکہ پٹھے رج ہونے چاہیدے۔ پٹھے نہ ہون تے تہانوں پتہ وی مسئلہ بن جاندا۔ فی الحال جیہڑا مہینہ ڈیڑھ واسطے ساڈے واسطے آ نہیں، ساڈے تے مکدا کلہ ڈیڑھ۔ تے ایہہ مہینہ ڈیڑھ دے وچ او وی اپڑ آسن انشاءاللہ، امید ہے کہ۔ مار اینوں کی آہدا نا یار؟ لکھ دی لعنت، لکھ دی لعنت۔ ہاں، مار، کیس نوں آہدا؟ چلو، لے، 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 لے۔ جی، تلدے پیا، نہیرا پے گیا جی۔ اچھا، اچھا۔ اور بھائی نیر آیا۔ اچھا، اچھا۔ دوست عبداللہ نے آکھیا جی، دو بھرا لگ ونجو تائیں گھر ویں تے پیر روٹی شوٹی کھاوے۔ نہیں یار، بندے تینوں ہن میں چھڑیندا نہیں پیا۔ نہیں یار، تینوں ایاں تاں نہیں یاد ہوئے، نہیں یار۔ لعنت ہے، لکھ دی لعنت ہے، لکھ دی لعنت۔ عبداللہ آیا جی۔ اچھا، عبداللہ نکا؟ جی ہاں۔ اچھا۔ او سکے ابے نے آکھیا جی، میں سزوکی لے دیو نا۔ ٹھیک ہو گیا۔ تے جے مونجی کپی نے تے ابے کول آیا جی، ابا جی، میں سزوکی لے دیو۔ تے حافظ صاحب ہوری اگوں آکھیا جی، میں ڈاکٹر کول پچھساں تاں سزوکی لے دیساں۔ تے عبداللہ میں توں پچھنا ہے جی، چاچو اے ڈاکٹر دسے تاں سزوکی لے۔ ہاں بھئی، ڈاکٹر دی مطلب کہ ہدایت دے مطابق چلنا نا۔ چلنا جی، ڈاکٹر آکھے تے چلاونی۔ صحیح ہے، صحیح۔ اچھا جی نا، فون آ گیا کہ ساڈی اوتھے مونڈھی واسطے لیبر آ چکی ہے، تے میں اوتھے چلیاں، تے لیبر آ گئی نا جی، میں تلائی لیاواں تے وت تے لے آنا۔ تے بندہ بھائی اج کل غصے چ ہے، ٹھیک ہے۔ تے مہر صاحب، میں وت، تسی مشین دا خیال کرو، تے میں وت نا، میں تلائی لیاواں۔ ٹھیک ہو گیا جی، میں جانا واں، موٹر سائیکل کھلوتی تیار ہے، جیہڑا ساڈا نصیب جو سن مل ویسی۔ لیبر ساڈے کول اپڑا ہے۔ آ دیکھو۔ تسی پہلے ولاگ بنایا۔ سارے چنگا ہے۔ ہاں جی، میں وکھاونے کوئی سیمپل سمپل۔ ہاں؟ سیمپل تہاڈے اگے جیویں دا مال ہوندا، اونج دس چھڑیندا، اللہ اللہ تے خیر۔ چلو، چار کر لو۔ کلے وڈے پئے۔ آ جیہڑا جنہاں دی قدم نال کرائی پئے۔ جنہاں دا بان تے آسو نا۔ جی۔ اچھا، ذرا دسو، منجی کیویں دی ہے؟ منجی جی ٹھیک ہے، کھس ہے وچ۔ اچھا۔ منجی ٹھیک ہے۔ صحیح ہے۔ کھس تھوڑی بہت ہے، زیادہ ہے؟ تقریباً آونی 20-25% آونی۔ اچھا، 20-25%۔ جی۔ چلو، مطلب کہ منجی چوا دتی تے ریٹ کچھ دا کم ہوسی، جو ہویا، لیکن جیہڑا بندہ وپاری ہے، او ساڈے نال زیادتی نہیں کریندا۔ تے اللہ پاک خیر کرے۔ باقی سٹارٹ کرو اللہ دا نام لے کے۔ ٹھیک۔ کوئی تہاڈا کیا نام ہویا؟ ندیم جی۔ ندیم بھائی، تہاڈا؟ محمد ممتاز۔ ممتاز صاحب، تے تسی؟ جی، شاہد عباس۔ شاہد بھائی۔ اور تہاڈا کیا نام ہویا؟ ناصر عباس جی۔ ناصر عباس ہو گئے جی، ایہہ ساڈی لیبر ہے۔ تے آ تھوڑی جہی مونجی جیہڑی اسی ہتھ تے جمی، جیہڑے ساڈی قسمت بن گئی، او اللہ پاک خیر کرے، ہوسی۔ اسی جی ہن اتھے لوڈنگ کروا لئی، تل گئی ہے۔ تے ذرا دسیا کتنے ہو گئے نے؟ جی۔ او وت کھولنے پونے جی۔ اچھا، 18 نگ دی 50 کلو۔ 18 نگ وزن 50 کلو صافی۔ ہک نگ 86 دا وزن 60 کلو۔ 60 کلو۔ آ اج دی ساڈی روزی روٹی بنی گئی۔ تے آ بھائی ہوراں سارا ہن اسی وائنڈ کیتی کھلوتا، باقی آ راہندی منجی۔ اے انشاءاللہ ہک دو دن جیہڑی جم لئی تے گھر واسطے رکھ لساں کھان واسطے۔ تے آ جیہڑے دو چار بوریاں بننیاں بس، دو بن ویسے، ترے بن ویسے، اس توں زیادہ نہیں بندی۔ جی دوستو، میں ہن آ گیا واپس، منجی تلوائی ہے، لیکن اج ساڈے نال دکھ ہو گیا۔ 10,000 روپے ریٹ مکا کے وپاری نے اس نوں 9000 روپے اج ریٹ دتا، لیکن مارکیٹ دا 10,000 ریٹ ہے۔ اوہدی ریزن کے ہے کہ ساڈی منجی، او کہندا کہ خس ہے تھوڑی وچ، جس وجہ توں ساڈے نال مسئلہ پیش آیا۔ خس کیوں ہوندی؟ خس ہوندی اینڈ تے جیہڑا تیلا وغیرہ پے گیا، لیکن اسی کچھ او منجی ہتھ تے جھمبی، کچھ کٹوائی ہے، لیکن ایوریج اس بہت کم دتی۔ تقریباً ست بوری، اٹھ بوری کلے the average آندی پئی، نہ ہون دے برابر ہے۔ تے بڑا نقصان وچ گیا اج۔ تے ایہہ او ڈیل پہلے ہوئی ہوئی ہے، لیکن آئے نے اس بعد چائی نہیں، لیکن مجبور جدوں کسان اگلا بندہ بلیک میل کردا، کسان دی مجبوری بن جاندی کہ کیونکہ بندہ رکھ تے چیز سکدا نہیں ہے، ضرورتاں ہی ہوندیاں، سارا کچھ ہوندا، لیکن بڑی پریشانی بنی، ڈھیر ساری پریشانی آئی ہے۔ تے ایہہ ایوریج ہی تھوڑی ہے اور بلیک میل وی ہویا بندہ، تے اتوں اسی کسان مافیا وی ہاں۔ چلو، جو ہی آ، لیکن کچھ غلطیاں ساڈیاں وی ہوسن۔ کافی دیر ٹائم سپینڈ کیتا، ایہدے مامے دی ہارویسٹر لگی ہوئی ہے تے میرے تلنی آئی، پچھوں آ کے دوسرا کروایا، لڑکے نے فون کیتا، او آ کے روٹر مار گیا کماد والی جگہ تے، اوڑے کڈھاون، سارا کچھ کرنا ہو۔ میں صرف بس منجی تلا سکیا، جیہڑی ہوئی پریشانی دے وچ مسے کنج شنج کے آیا ہر چیز۔ چلو، جو ہونا او ہو گیا، گیا ہو۔ تے ایہہ آخری ہائی ساڈی ہارویسٹ جیہڑی ہونی ہو گئی، اج توں بعد منجی ختم۔ تے اج دا ولاگ اسی تے اینڈ کرنے آں۔ تے کل نویں سویں ہوسی۔ تے اسی چاہنے آں تہاڈے توں اجازت تے ملنا اگلے ولاگ وچ۔ اس وقت تک اللہ حافظ، پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔